نحمده ونصلي ونسلم على رسوله النبي الكريم شهادة أن لا إله إلا الله وحده لا شريك له ولا نظير له ولا ند له لا ند له ولا مثل له ولا مثيل له ثم نشهد أن سيدنا وسندنا وحبيبنا وشفيعنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللہ تبارک و تعالی دی توفیق اور عنایت دے نال ہر مسلمان اللہ دی عبادت اور اللہ دی اطاعت و فرم برداری دا فریضہ اور عمل پورا کردا ہے اور اس کو مکمل ادا کردا ہے۔ جمعے کا دن بڑا ہی بابرکت اور مبارک دن ہے۔ اس دے اندر بھی انہاں لوگاں نوں مسجد دے وچ آون دی اور اللہ دی عبادت دی توفیق حاصل ہوندی ہے جنہاں دے اُتے اللہ کریم دا خصوصی فضل اور کرم ہوندا ہے۔ اور جو لوگ اس عظیم دن دے اندر بھی اللہ دے ذکر اور عبادت تو محروم رہندے وہ بہت ہی محروم قسم دے اور بدبخت قسم دے لوگ ہیں۔
انہوں اپنی محرومی اور اپنی بدبختی دے اتے فکر مند ہونا چاہیے، اور جنہوں توفیق حاصل ہوندی ہے انہوں اللہ دا شکر ادا کرنا چاہیے۔ کیونکہ جس چیز نو اساں کامیابی سمجھدے ہاں، یعنی دنیا دا مال و اسباب یا مال و دولت، حقیقت دے اندر دنیا دے مال و دولت دے وچ کامیابی نہیں، بلکہ کامیابی ایمان اور عمل دے وچ۔ اللہ تعالیٰ دی یہ کتاب قرآن مقدس اس مضمون دے نال بھری ہوئی نظر آندی ہے۔ بار بار اللہ تبارک و تعالی نے اسے مضمون نو بیان فرمایا ہے کہ دنیا دا مال و دولت، دنیا دا اے ساز و سامان، یہ نہایت ہی کم قیمت ہے، اللہ دے ہاں اس دی کوئی قدر قیمت نہیں۔ جس چیز دی اللہ دے دربار دے اندر قدر و منزلت ہے وہ ایمان اور عمل ہے۔ اس واسطے تاریخ دے اندر ایسے ہزارہ واقعات موجود ہیں، اور قرآن مقدس دے اندر بھی اس طرح دے واقعات کثرت نال موجود ہیں کہ مال و دولت والے وہ تباہ و برباد ہوئے، ایمان اور عمل والے کامیاب اور کامران ہیں۔ فرعون اگرچہ کتنے مال و اسباب والا ہے، اس دے بارے دے اندر تاریخ دے وچ موجود ہے، اور قرآن پاک نے بھی اس چیز دی طرف اشارہ فرمایا ہے کہ اس دا لاؤ لشکر، مال اور دولت اور خزانے جڑے کہ بے حساب اور بے شمار ہیں، اور اس دے مقابلے دے اندر حضرت موسیٰ علیہ السلام اور بنی اسرائیل نہایت ہی قسم پرسی دی حالت دے اندر، بے سر و سامانی دی حالت دے اندر، بلکہ بنی اسرائیل تا فرعون دی غلامی وچ زندگی گزارن والے ہیں، مگر جڑے اللہ نے انہاں دوہاں دے انجام نو ظاہر فرمایا ہے تو دنیا نے ویکھیا ہے کہ فرعون دریا دے اندر غرق ہو گیا، تباہ اور برباد ہو گیا، پورا لشکر اس دا تباہ ہویا، لیکن وہ غلام سمجھنے والے لوگ جڑے بنی اسرائیل فرعون دی غلامی وچ رہ رہے ہیں، لیکن حضرت موسیٰ علیہ السلام دے نال مل کے تے ایمان تے عمل دے دائرے دے وچ آئے، اللہ نے انہاں نو دریا وچ پار فرمایا، انہاں واسطے رستے بنائے، اور مال و متاع والا تے لشکراں والا تے فوجاں والا فرعون اسے دریا دے اندر غرق ہویا۔ دنیا نو اللہ نے یہ نتیجہ وکھایا جو اللہ دے ہاں مال دولت دی قدر نہیں، اللہ دے ہاں ایمان تے عمل دی قدر ہے۔ اسی طرح
حضرت نوح علیہ السلام جس وقت اللہ دے سامنے دعا کی تھی، یا اللہ جڑے کافر تے مشرک ہیں جنہ دے بارے یہ تیرا اعلان تے فیصلہ ہو چکا ہے کہ انہاں دے وچوں ہن کوئی بھی ایمان گھناون والا نہیں، اگر تیرا اے فیصلہ ہے تو میری اے دعا ہے جو انہاں نو تباہ برباد کر، ایک گھر بھی انہاں مشرکاں تے کافراں دا دنیا تے نہ رہن دے۔ پھر اللہ دا عذاب آیا تے ساری دی ساری قوم تباہ برباد ہو گئی، اس پانی تے اس سیلاب دے اندر غرق ہو گئی، حتیٰ کہ نوح علیہ السلام دا بیٹا بھی اس عذاب دے اندر غرق ہویا۔ خاندانی نسبت رکھن والا، پیغمبری نسبت رکھن والا پیغمبر دا بیٹا اسے عذاب دے وچ مبتلا ہویا، جس عذاب دے اندر باقی قوم تباہ تے برباد ہو۔ لیکن ایمان تے عمل والے لوگ وہ بچ گئے، کامیاب ہو گئے، نجات پا گئے۔ حضرت نوح علیہ السلام نے دعا بھی کی تھی، ان ابنی من اہلی و ان وعدک الحق، یا اللہ اس میرے بیٹے نے تو بچا لے، یہ میری آل ہے، میرا خون ہے، میرا پتر ہے، یا اللہ اس نو بچا، مہربانی فرما، تیرا وعدہ ہے جو تیری اہل نو میں غرق نہ کرے، جنہ لوگاں دا تیرے نال تعلق ہو سی انہاں نو میں نجات دے سا، یا اللہ اور تعلق نہیں تو خون دا تعلق تو ہے، خون والا رشتہ ہے، ان نبنی من اہلی، میرا بیٹا ہے، میری اہل ہے، تیرا وعدہ سچا ہے، یا اللہ میرے بیٹے نو بچا۔ اللہ پاک نے فرمایا یا نوح انہو لیس من اہلک، اے نوح یہ تیری اہل نہیں، اس کا کوئی تعلق نہیں تیرے نال، حالانکہ سب کا پتر اللہ جانتا ہے کہ نوح علیہ السلام دا بیٹا ہے، خونی رشتہ ہے، نسبی رشتہ ہے، لیکن اس کے باوجود اللہ نے مطلق نفی فرما دی، انہو لیس من اہلک، تیری اہل بھی نہیں، اس کا کوئی تعلق نہیں تیرے نال، کیوں؟ انہو عمل غیر صالح، اس دے اندر عمل صالح نہیں، اس دا ایمان نہیں، عمل نہیں، تیرا بیٹا ہون دے باوجود، تیرے نال خون دا رشتہ رکھن دے باوجود اس دی میرے ہاں کوئی ویلیو نہیں، کوئی قدر نہیں، کہ پیغمبر دا بیٹا ہے، پیغمبر دا خاندان ہے، پیغمبر دی نسل ہے، پیغمبر دا خون ہے، میرے ہاں اگر قدر ہے تو ایمان تے عمل دے گا۔ ایمان عمل والے کشتی تے سوار ہو گئے، اللہ نے انہوں نے نجات دیتی تے باقی تباہ تے برباد۔ حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جلے کوہ صفا تے لوگاں نو بلایا، اللہ نے فرمایا انذر عشیرتک الاقربین، اے میرے محبوب اپنے قریبی رشتہ داروں بھی اللہ دے عذاب تو ڈرا۔ نبی علیہ السلام نے تمام رشتہ داروں جمع فرمایا، کوہ صفا تے چڑھ کے آپ نے بلایا تمام مکے دی برادری نو، تمام قریشی سارے جمع ہو گئے، آپ دے رشتہ دار بھی آ گئے، ابو لہب آپ دا چاچا بھی آ گیا۔ نبی علیہ السلام نے فرمایا میں نے تواڈے اندر 40 سال زندگی گزاری ہے، میں نے سچا پایا نہیں یا جھوٹا پایا نہیں۔ سارے آکھن لگے جربناک مرارا ما وجدنا فیک الا صدقا، اے محمد اساں تیرا بڑا تجربہ کیتا ہے، بار بار تینوں آزمایا ہے، ہر موڑ تے ہر مرحلے دے اندر تو کامیاب ہویا ہے، تینوں سچا پایا سے، امانت دار پایا سے۔ نبی علیہ السلام نے فرمایا اگر میری سچائی تے تھانوں یقین ہے، اگر میری امانت داری تے تھانوں اعتبار تے یقین ہے، تو میں تھانوں اللہ دا پیغام سنے دا، قولوا لا الہ الا اللہ تفلحون، لا الہ الا اللہ دی گواہی دیو، اس دا اقرار کر لو اللہ دے سوا کوئی الہ نہیں، اللہ دے سوا کوئی عبادت دے لائق نہیں، اگر اس بات دی گواہی تساں دتی کامیاب ہو جا۔ ابو لہب نے نبی پاک نو پتھر مارے،
تے آکھن لگا تبا لک یا محمد، آپ نو مندے کڈے، آپ نو برا بھلا آکھیا، آپ نو پتھر مارے۔ تو پھر اللہ نے سورت لہب اتاری، تبت یدا ابی لہب و تب ما اغنا عنہ مالہ وما کسب۔ ابو لہب دے ہاتھ ہلاک ہوئے، جس ہتھاں نال اس نے میرے پیغمبر کو پتھر مارے، تے نال فرمایا ما اغنا عنہ مالہ وما کسب، نہ اس دا مال اس دے کم آ سکنا ہے، نہ اس دا جاہو جمال اس دے کم آ سکنا ہے، نہ اس دی آل تے خاندان اس دے کم آونی ہے، میرا فیصلہ ہو چکا ہے، اس نے تباہ تے برباد ہونا ہے۔ ابو لہب خاندان والا، جاہو جمال والا، مال تے متاع والا، بڑی اچھی خاندان تے اچے نسل والا، وہ تباہ تے برباد ہویا۔ تے جڑا نبی پاک دے نال ملیا تے آپ دے تے ایمان لے آیا، ایمان تے عمل والا بلال کامیاب ہو گیا۔ جمال والا، مال والا تے آل والا تباہ ہویا، تے ایمان تے اعمال والا کامیاب ہویا۔ حضرت بلال نو اللہ نے اتنی شان بخشی، کتنا مقام دیتا، کتنا مرتبہ دیتا۔ جیڑا غلام ہے، شکل دا بھی کمزور ہے، پردیس وچ آیا ہویا، وطن بھی نہیں، خاندان بھی نہیں، کوئی مال بھی نہیں، کچھ بھی کوئی نہیں، مگر محمد پاک دی غلامی حاصل ہے، ایمان تے عمل حاصل ہو گیا۔ اللہ پاک نے بلال دی او شان بنائی جو حضرت بلال زمین تے چلے تا قدمہ دی آواز جنت وچ اللہ پہنچا۔ اے ایمان تے عمل دی قدر ہے۔ لہذا کسی نو اس بات اتے ناز تے فخر نہ ہوئے جو میرا خاندان اچا ہے یا میرے پاس مال تے دولت ہے، میں دنیا دا مشہور ترین انسان ہاں، اس واسطے میری تا کامیابی یقینی ہے۔ دوستو اس بات تے کامیابی نہیں، کامیابی ہے ایمان تے عمل دے۔ خود نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی بیٹی نو فرمایا، اے میری بیٹی فاطمہ، مت تینو اس گل تے ناز ہوئے جو میں محمد دی بیٹی ہاں صلی اللہ علیہ وسلم۔ یا فاطمہ بنت محمد سلینی من مالی سلینی ما شئت من مالی، اے فاطمہ جو اگر تینو ضرورت ہے اج دنیا دے اندر میرے کولو منگ گھن، سوال کر گھن، اگر مال چاہنی تو میں محمد دنیا دے اندر تک کہہ نہ کہہ طریقے نال تینو مال جمع کر کے دے سکدا، مگر اے امید نہ رکھے جو قیامت والے دن بغیر ایمان تے عمل دے میں محمد تیرے کم آساں یا تیری سفارش کرے ساں۔ قیامت دے دن ایمان تے عمل دا سکہ چلنا ہے۔ پیغمبر دی خاندان تے پیغمبر دا رشتہ تے پیغمبر دا نسب او بھی قیامت والے دن کم نہیں آونا، ایمان تے عمل۔ اس واسطے اللہ پاک نے فرمایا وَالْعَصْرِ إِنَّ الْإِنسَانَ لَفِي خُسْرٍ، قسم زمانے دی، ان الانسان لفی خسر، تمام انسان نقصان تے گھاٹے وچ، بھاویں اچے خاندان والے یا مال تے دولت والے، کوٹھیاں والے، کاروبار والے، اللہ پاک دا فیصلہ ہے۔ اللہ نے قسم چاہ کے اعلان کیتا ہے والعصر ان الانسان لفی خسر، انسان نقصان تے گھاٹے دے اندر ہے۔ ہاں اس گھاٹے کو وہ بندہ بچدا ہے آمنو وعملوا الصالحات، جس نے ایمان قبول کیتا ہے تے نیک عمل کیتے۔ ایمان والا بندہ، نیک عملہ والا بندہ، وہ گھاٹے کو بچ گیا، نقصان کو بچ گیا۔ دو قسم دا گھاٹا ہے، دو قسم دا نقصان ہے، ایک دنیا دا نقصان تے ایک آخرت دا نقصان۔ دنیا دا نقصان جو دنیا دے اندر اللہ دی طرفوں عذاب آوے تے اللہ دے عذاب دے اندر مبتلا ہوئے، اے دنیا دا گھاٹا ہو گیا۔ آخرت دا گھاٹا ہے جو آخرت دے اندر جنت کو معروف ونجے تے جہنم دا سزاوار ونجے، آخرت دا گھاٹا۔
اللہ پاک نے فرمایا الا الذین آمنوا وعملوا الصالحات، جڑے لوگ ایمان لے آئے نیک عمل کیتے وہ دنیا دے گھاٹے کولوں بھی بچ گئے تے آخرت دے گھاٹے کولوں، دنیا دے وچ بھی رب دی پکڑ کولوں، اللہ دے غضب کولوں، رب دے عذاب کولوں محفوظ ہو گئے۔ اللہ نے فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون، خبردار سن لو لوگو، میرا صاف بیان صاف اعلان ہے، الا ان اولیاء اللہ، جنہ لوگاں اپنا تعلق اللہ نال جوڑیا، لا خوف علیہم ولا هم یحزنون، انہاں تے نہ خوف ہونا نہ غم ہونا۔ اے عام اللہ دا اعلان ہے، دنیا دے لحاظ نال دیکھو تا تاویے جو جیڑا ایمان گھن آیا نیک عملاں دی زندگی گزاری اللہ نال تعلق پیدا کیتا، اللہ ہر طرح دے غم تے گھبراہٹ تے پریشانی کولوں اس نوں محفوظ، اس نوں اللہ پریشان نہیں ہوا۔ اللہ دا وعدہ ہے جیڑا اللہ نو یاد کرے اللہ اس دے دل نو مطمئن کر دے، چاہے دنیا ساری مخالف ہو، دنیا ساری دشمن ہو گئی، سارے لوگ اس دی جان دے ویری تے جان دے دشمن ہو جاویں، مگر اس دے دل دے وچ اللہ اطمینان پیدا کر دیندا ہے، اللہ اس دے دل نو مطمئن کر دیندا ہے، اس نو کوئی خوف تے خطرہ نہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم درخت دے تلے آرام فرما رہے تے کافر آ گئے، آپ اکیلے ستے ہوئے، دوپہر دا ٹائم ہے، سخت گرمی ہے، جنگل دے وچ درخت دے تلے آرام فرما رہے، کافر آیا، آپ دی تلوار لٹکی ہوئی، اس نے تلوار اٹھائی تے تلوار تان کے آدھا محمد ہن اللہ سے تینوں کون بچے سی؟ پھر اللہ دے پیغمبر دا ایمان یقین، اللہ تے توکل تے بھروسہ، نبی پاک دی آنکھ کھلی، ویکھے آج دشمن تلوار چائی کھلوتا ہے تے آدھا کھلوتا ہے محمد لاش تینوں کون بچے سی؟ آج نبی پاک نے فرمایا مینوں اللہ بچے سی، اللہ دا لفظ آپ دی زبان چوں نکلیا تے تلوار اس دے ہاتھ چوں ڈھے گئی، تلوار آپ نے چائی تے آپ نے فرمایا ہن تو دس تینوں کون بچے سی؟ اس دے وجود تے کپ کپی تاری ہو گئی تے آکھن لگا محمد میں تیرے بارے سنیا کہ تو لوگاں نو معاف کر دینا، نبی پاک نے فرمایا جا میں تینوں معاف کر۔ تو مقصد یہ ہے کہ دشمن تلوار چائی کھلوتا ہے تے آدھا کھلوتا ہے، ہن دس ایک سیکنڈ نہیں لگنا میں تلوار دا وار کرنا ہے، تیری جان ختم ہو جاونی، ہن دس تینوں کون بچے سی؟ مگر نبی دے دل دے اتے کوئی خوف نہیں آیا، کوئی پریشانی نہیں آئی، آپ نے فوراً فرمایا مینوں اللہ بچے سی، میرا بھروسہ تے یقین کہندی ذات تے اللہ دی ذات۔ اور اللہ نے نبی پاک دے صحابہ دے دل دے اندر بھی اس انداز دا تقوی تے یقین تے توکل پیدا کیتا جو دشمن آئے تے دشمن آ کے دھمکیاں دیتیاں نبی دے صحابہ نو جو ہن تہاڈی خیر نہیں، اگے بچدے رہے ہو، جنگ بدر دے وچ بھی بچ گئے ہو، احد ہوئی تے بچ گئے ہو، زخمی تا ہوئے ہو، قتل تا ہوئے ہو، مارے بھی گئے ہو، مگر وقت بھی تہاڈی جان بہت سارے لوگاں دی بچ گئی ہے، مگر ہن جڑا لشکر آندا پے مدینے تے چڑھائی کر کے ہن تہاڈی کوئی بچ نہیں، تساں نہیں بچ سکدے، اس واسطے مہربانی کرو اساں تہاڈی ہمدردی تے خیر خائی دے طور تے تھانوں اے دسن واسطے آیا جو تھانوں خبردار کر دیواں مدینہ چھوڑ کے نکل ونجو، ایکو راستہ ہے تہاڈی بچ دا، مدینہ چھوڑ جاؤ، اپنے آپ نو بچا گھنو۔ مگر جلے ایک گلاں سنیاں انہاں لوگاں دیاں اللہ دے نبی دے صحابہ دی زبان چوں بے ساختہ ایک کلمہ نکلا حسبنا اللہ و نعم الوکیل، سانو اللہ کافی ہے، اللہ نگہبان اور کارساز کافی ہے، اللہ ساری حفاظت کرے سی، سانو نہ اسلحے دے اتے اعتبار ہے نہ سانو لشکراں کولوں خوف ہے، سانو صرف اللہ دے اتے یقین ہے، جن دی حفاظت اللہ کرے اس دا وال بھی کوئی نہیں ڈنگا کر۔
تو جس دے دل دے وچ ایمان اور یقین آ گیا ہے، اللہ دا وعدہ ہے جو اللہ دے دل وچ خوف ختم کر رہا ہے۔ اس واسطے اللہ نال تعلق رکھن دے اندر دنیا دے وچ بھی کامیابی تے آخرت دے وچ بھی کامیابی ہے۔ لہٰذا اللہ نے فرمایا والعصر ان الانسان لفی خسر، زمانہ گواہ اس گل دا جو انسان گھاٹے دے اندر ہے، مال والا بھی گھاٹے دے اندر، وزارت والا بھی گھاٹے دے اندر، عمارت والا بھی گھاٹے دے اندر، صدارت والا بھی گھاٹے دے اندر، سرداری والا بھی گھاٹے تے نقصان دے اندر۔ اس نقصان کو بچدا ہے تو وہ بچدا ہے آمنوا وعملوا الصالحات، جس نے ایمان قبول کیتا ہے تے نیک عمل کیتے ہیں۔ وتواصوا بالحق وتواصوا بالصبر، حق دی وصیت کیتی ہے، صبر دی تلقین کیتی ہے۔ اللہ پاک نے پہلے دو چیزاں دا بیان کیتا ہے، ایمان تے عمل دا بیان کیتا ہے، تے بعد دے اندر اگے تفصیل دے طور تے دو چیزاں ذکر کیتیاں۔ او کیڑی چیز؟ پہلی چیز ہے وتواصوا بالحق، تے دوسری چیز وتواصوا بالصبر، حق دی نصیحت کرن والا، حق دا پرچار کرن والا، حق نو بیان کرن والا تے صبر دی تبلیغ کرن والا، آپ بھی صبر دے اتے قائم ہوئے تے دوسرے لوگاں نو بھی صبر دی تبلیغ کرے، اے بندہ کامیاب ہے۔ لہذا دوستو اللہ دیا نظرہ دے اندر وہ بندہ عزت والا ہے، وہ بندہ شان تے مرتبے والا ہے جس دے اندر ایمان بھی ہے تے نیک عمل بھی ہے۔ تے جڑا ایمان کولو معروم ہے، عمل کولو معروم ہے، اللہ دے دربار دے اندر اس دی کوئی ویلیو تے کوئی وقت نہیں۔ قیامت دے دل دے اندر کئی لوگ ہونے بڑے جاہو جمال والے، مال تے مرتبے والے، دنیا دے اعتبار نال بڑی شان تے شوکت والے، مگر اللہ پاک نے انہاں دے بارے جہنم دا فیصلہ سنا دینا ہے۔ مگر وہ لوگ جڑے ایمان والے ہونے، دنیا دے اندر کمزور سمجھے جانے والے لوگ، دنیا دے اندر غریب سمجھے جانے والے لوگ، مگر قیامت والے دن اللہ دی طرفوں حکم ہونا ہے، اے فرشتیو ایک منٹ بھی انہاں نوں ایتھے نہ روکن دیو، جلدی کرو انہاں نوں جنت وچ پہنچا دیو۔ تے جنت دا داخلہ، جنت دی شان تے عزت جڑی ملدی پئی ہے ایمان تے عمل دی وجہ تو ملدی پئی ہے، ورنہ قیامت والے دن مال دی کوئی ویلیو نہیں، کوئی دولت دی ویلیو نہیں ہونی، ایمان تے عمل دی ویلیو ہونی ہے۔ جنت دا مقام جڑا ملنا ہے غریب آدمی، اللہ پاک نے حکم کرنا ہے دنیا دے اندر تا تیرے پاس کوئی مال تے دولت نہیں، مگر آج تو سب تو زیادہ آج دے دل دے اندر تو دولت والا تے مال والا ہے۔ کیوں؟ اس واسطے جو غریب جڑا جنتی ہونا ہے، ادنا درجے دا جنتی، اللہ دی طرف حکم ہونا ہے جا میں تیرے واسطے جنت دا داخلہ آسان کر۔ کتنی جنت دے اندر جائیداد ملنی ہے، کتنی جاگیر ملنی ہے، ادنا تو ادنا جنتی جس دے دل دے وچ ایمان، جس دی زندگی دے اندر تقوی تے عمل ہے، مگر وقت بھی بڑا کمزور ہے، تھوڑا ذکر کرنے والا، تھوڑی عبادت کرنے والا، ایمان بھی اس دا سالم ہے مگر کوئی اتنا زیادہ عمل نہیں کر سکا، ادنا درجے دا جنتی۔ اللہ دے پاک رسول نے فرمایا 7 زمیناں برابر رکھو چاہ، کتنیاں؟ 7 زمیناں برابر رکھو چاہ، جتنی اے زمیناں 7 زمیناں جتنیاں بن دیاں اتنی جائیداد تے جاگیر ایک ادنا جنتی نو جنت دے وچ ملنی۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا 40 سال عربی گھوڑا جس درخت دے سائے دے تلے دوڑدا رہا سی مگر سایہ ختم نہ ہو سی۔ 40 سال اتنے بڑے درخت ہونے جنت دے، دنیا دے وچ تا تصور ہی نہیں ہو سکتا۔ اللہ پاک فرماتا ہے نا وہ جنت ایسی ہے کہ نہ کسی دا تصور تے پہنچ سکتا ہے تے نہ کسی دے وہم و گمان وچ آ سکتی ہے۔
میں ایسی جنت تیار کی، مگر کہندے واسطے مال والے واسطے، دولت والے واسطے نہ، ایمان تے عمل والے واسطے۔ اللہ دے ہاں وہ عزت والا ہے جیڑا ایمان تے عمل والا ہے۔ اللہ نے قرآن پاک وچ فرمایا نا، ان الذین کفروا من اہل الکتاب والمشرکین فی نار جہنم خالدین فیہا اولئک ہم شر البریہ۔ او لوگ جنہاں کفر کیتا تے شرک کیتا، چاہے اہل کتاب وچوں ہیں یا اہل مکہ وچوں ہوویں، دنیا دے کوئی بھی خاندان نال تعلق رکھن والے ہوں، کفر کیتا نے، شرک کیتا نے، اللہ فرماندا ہے انہاں واسطے ہمیشہ ہمیشہ واسطے جہنم ہے۔ اولئک ہم شر البریہ، اللہ دی بری تو بری مخلوق وچوں سب تو زیادہ برے او لوگ ہیں جنہاں کفر کیتا ہے تے اللہ دیاں آیتاں دی تکذیب کی۔ کافر اولئک ہم شر البریہ، سب تو بری مخلوق ہیں۔ دوسری جگہ تے فرمایا وَلَقَدْ ذَرَأْنَا لِجَهَنَّمَ كَثِيرًا مِنَ الْجِنِّ وَالْإِنسِ لَهُمْ قُلُوبٌ لَا يَفْقَهُونَ بِهَا وَلَهُمْ أَعْيُنٌ لَا يُبْصِرُونَ بِهَا وَلَهُمْ آذَانٌ لَا يَسْمَعُونَ بِهَا أُولَئِكَ كَالْأَنْعَامِ بَلْ هُمْ أَضَلُّ أُولَئِكَ هُمُ الْغَافِلُونَ۔ فرمایا کہ یہ لوگ ہیں جنہاں واسطے میں اللہ نے جہنم پیدا کیتی ہے۔ وَلَقَدْ ذَرَأْنَا لِجَهَنَّمَ كَثِيرًا مِنَ الْجِنِّ وَالْإِنسِ، او بدبخت لوگ جنہاں دے بارے اللہ دی طرف فیصلہ ہو چکا ہے جو انہاں نو جہنم دا داخلہ ہونا ہے، انہاں نو جہنم دی سزا ہونی ہے، بھاویں جناں وچوں ہون یا انساناں وچوں ہون۔ وَلَقَدْ ذَرَأْنَا لِجَهَنَّمَ كَثِيرًا مِنَ الْجِنِّ وَالْإِنسِ، جناں وچوں ہی بہت سارے لوگ ہونے، انساناں وچوں ہی بہت سارے لوگ ہونے جڑے قیامت والے دن جہنم دے اندر جا رہے ہو سے۔ لہم قلوب لا یفقہون بہا، اللہ پاک فرماندا ہے او لوگو حالانکہ میں انہاں نو بڑا شان دیتا انسانی لحاظ نال، انسان بنایا، کہ بنایا؟ انسان بنایا، تے انسان نو اللہ نے ساری مخلوقاں تو اعلیٰ شان عطا فرمایا ہے، تے نال فرمایا انسان بنا کے انہاں نو دل بھی دتے، انہاں نو ویکھن واسطے اکھاں بھی عطا کیتیاں، انہاں نو سنن واسطے کان عطا کیتے، مگر انہاں دلاں تو بھی کم نہ گدا، اکھاں کولوں بھی کم نہ لیا، کاناں کولوں بھی کم نہ لیا۔ لہم قلوب لا یفقہون بہا، دل تو میں انہاں نو عطا کیتے، مگر انہاں دلاں نال انہاں نے میری معرفت نو نہ پہچانے، میری توحید نہ پہچانیا، میریاں نشانیاں نہ پہچانیا۔ میں اللہ پاک نے اکھاں عطا کیتیاں، مگر کائنات دے اندر میں اپنی قدرت دے مناظر تظاہر کیتے، مگر انہاں اکھاں نال میری قدرت دیاں نشانیاں نہ ویکھیاں۔ میں اپنے رسول بھیجے، اپنی کتاباں بھیجیاں، اللہ دے رسولاں دا پیغام بھی انہاں نو سنیدا رہیا، مگر انہاں کناں نال اللہ دے نبی دا پیغام نہ سنیا، اللہ دیاں کتاباں دی آواز نہ سنی۔ لہم قلوب لا یفقہون بہا ولہم اعین لا یبصرون بہا ولہم آذان لا یسمعون بہا اولئک کالانعام، اللہ فرماندا ہے انہاں دی مثال جانوراں دی مثال جڑے اپنے دل نو دین والے پاسے اللہ دے قرآن والے پاسے نہ لاویں، قرآن نو سمجھن دی کوشش نہ کریں، اپنے دل دماغ نو قرآن والے پاسے متوجہ نہ کریں، اپنی اکھاں نو اللہ دی قدرت دے مظاہر والے پاسے متوجہ نہ کریں، اپنے کاناں نو اللہ دی دعوت تے تبلیغ دی آواز دی طرح متوجہ نہ کریں۔ انہاں دے کاناں اُتے بھی مہراں لگ گئیاں، انہاں دے دلاں اُتے مہراں لگ گئیاں، انہاں دیاں اکھاں اُتے پردے آ گئے۔ اللہ فرماندا ہے اے لوگ تا جانوراں تو بھی بدتر ہو گئے۔ اولئک
کل انعام بل ہم اضل، بلکہ جانوراں تو بھی بدتر۔ کیوں؟ اولئک هم الغافلون، یہ لوگ غافل ہیں۔ اللہ دا قرآن موجود ہے مگر قرآن دی طرف توجہ نہیں، قرآن دی آواز موجود ہے، قرآن دی آواز دی طرف توجہ نہیں۔ اللہ دے قرآن دیاں آیتاں موجود ہیں مگر اکھاں نال قرآن دیاں آیتاں ویکھ کے انہوں سمجھن دی کوشش نہیں کردے۔ ایسے لوگ اللہ دے کاغذاں دے اندر انسان نہیں بلکہ جانوراں تو بھی برے۔ قرآن دا فیصلہ اولئک کل انعام بل ہم اضل اولئک هم الغافلون۔ اس واسطے دوستو اللہ دا قرآن اور محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان سچے برحق کے۔ اللہ بھی یاد ہے ایمان والے کامیاب، عمل والے کامیاب، اللہ دا رسول بھی یاد ہے ایمان تے عمل والے کامیاب۔ اج اگر اساں اپنے آپ نو کامیاب کرنا چاہتے ہیں ایمان تے عمل دی زندگی ضروری ہے۔ اس تو بغیر دنیا مال دولت اس دے بارے تک قرآن دا بالکل دو ٹوک فیصلہ ہے۔ اللہ کریم فرماتا ہے کہ اگر میرے نظراں دے اندر میرے نزدیک اس مال دی دولت دی قدر ہوندی تو پھر میں کافراں نوں ایک گھٹ پانی دا نصیب نہ کراں، لیکن میری نظراں دے وچ مال تے دولت دی قدر کوئی نہیں۔ اس واسطے میں مال تے دولت کافراں نوں دتا ہے تے ایمان تے عمل ایمان والا نوں دتا ہے، انہاں دے حق وچ۔ اور قرآن پاک وچ اللہ تعالیٰ نے بڑے واضح الفاظ نال فرمایا کہ اگر یہ چیز نہ ہوندی کہ ایمان والے بد زن ہو کے کہ نہیں کفر دی طرف نہ چلے جاویں تب میں کافراں نوں اتنا مال لیندا، اتنی دولت لیندا، اتنے خزانے لیندا جو انہاں دے گھر بھی سونے تے چاندی دے ہوئے۔ کیوں؟ اس واسطے کہ میرے کاغذاں دے وچ مال تے دولت دی قدر ہے، ایمان تے عمل ہے۔ اللہ عمل دی توفیق۔